الموتی اکثرہم للموتی عقل مند او بندہ ہے جڑا بندہ اپنی موت نو یاد رکھدا ہے عقل مند او بندہ ہی جڑا بندہ اپنے کفن دیا بندہ نو یاد رکھدا ہی نہیں یقین ہوندا تے قبرستان دا چکر مار کے ویکھو نا تانوں سونیاں دیاں بھی قبراں نظر آ جان گیاں تانوں بڑے بڑے ایم پی اے بھی نظر آن گے اوے سونے جنہ دا دنیا تے توتی بول دا سی یا جو نہ دیاں قبران دے نشان بھی نظر نہیں آندے رب کے رو پیا کرو کہ اللہ جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ ایک روز مومنوں تمہیں مرنا ماشاءاللہ جزاک اللہ احسن محترم جناب قاری نعیم الرحمن شاہ صاحب جڑے بڑے ہی پیارے انداز نال درد بڑے انداز نال یتیماں دا تذکرہ کر رہے سن انشاءاللہ ہن بلا تخیر گفتگو واسطے میں دعوت سخن پیش کرنا بلبل قرآن مقرر شعری بیان حضرت مولانا علامہ سمیع اللہ ساجد صاحب انشاءاللہ بیان فرمان دیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ آواز تھوڑی کو مطلب ایک بریڈ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا. الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. راستہ راستی بھول گیوں اتے راست تقوی نو پایا ہی ول میاں اتے ول کڈنے دا تینو ول نائی او در جائیں جنو ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو والے اندر پایا ول میاں او تاج او دو ول ہو سی او جدو رب ہو سی تیرے ول میاں.
محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے محمد مصطفیٰ صلی اللہ ہو محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے یہ کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں میں یہ نہیں کہندا تسی پیسے دیو سبحان اللہ تے کہو نال یہ کون وہ بھی تے مرضی تہاڈی ہے لیکن بولو میرے نال یہ کون آیا جدے آیا بہاراں اے سارے ناز شریف نال میرے پڑھو نبی پاک نال محبت ہے کہ نہیں محبت ہے تے جنہاں نو سونے نال پیار ہے وہ سارے میرے نال پڑھو یہ کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں او جنا راواں تو لنگ گئی جنا راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی او جنا راواں تو لنگ گئی جنا راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی ہائے او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں ہائے او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں پڑھئے کون آیا جدے آیا بہاراں پڑھو نا یہ کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں پھر میں پڑھا جنا راواں تو لنگ گئی جنا راواں تو لنگ گئی سواری ایتھوں پڑھو نا ایتھوں پڑھو جنا راواں تو لنگ گئی جنا راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی او راواں بڑھ گئیاں جنت فضاواں او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں او راواں بڑھ اللہ جاندا سواد ہی بڑا راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں تے جڑا جملہ میں اگلا پڑھن لگا اللہ جاندا ایمان ہوے گا تے تانوں شاٹ پوے گی کرنٹ لگے گا تے تسی ایتھوں ود کے محبت کرو گے ہاں تے بڑی کمزور سی ڈاچی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے ہائے حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں ہائے حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کئیاں نوں سمجھ نہیں آئی بھراواں نوں ہے بڑی کمزور سی ڈاچی میرے مولانا سید نعیم شاہ صاحب فرماندے نے دوبارہ پڑھو بڑی کمزور توجہ بڑی کمزور سی ڈاچی
ڈاچی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پڑیاں مغاراں حلیمہ نے جدوں پڑیاں مغاراں مسکرا پئیاں اے کون آیا جی دے آیا بہاراں مسکرا پئیاں میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے پڑھو نا میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے پڑھو میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہاتھ چکو جنہ پڑھنا میں ہاتھ چکو اے سارے مسلمان بیٹھے تھے پڑھ دے کیوں نہیں جے قیامت والے دن سارے پڑھو میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے اور پھول کھلتے ہیں توجہ پھول کھلتے ہیں پڑھ کے صلی علی پھول کھلتے ہیں پڑھ کے صلی علی جوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو چمن ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے اتھے تے قربان ہونا چاہیے تو انو ایسی خوشبو میں پھر پڑھا ایسی خوشبو اے تو اڈی محبت اللہ قبول فرمائے ایسی خوشبو پڑھو نا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں پڑھو میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں میں کہا نعتاں شروع کر دینا تقریر رہن دے نعت بچ بننا جا مختصر حمد و صلاۃ تو بعد میرے سونےو تقریر تھوڑی کو کر لیے نعریاں دا ٹائم جڑا نہ ہو پھر میرا کٹیا جانا تو جو میرے ول مختصر حمد و صلاۃ تو بعد نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو نعت شریف وچ سناواں گا تو جو میرے ول ایتھے وہابی سنی دیوبندی آزن لے کے نہیں آنا کنہاں دی مسجد اے وہابیاں دی آ سنیاں دی آ دیوبندیاں دی مسجد نہ وہابیاں دی نہ سنیاں دی نہ دیوبندیاں دی مسجد کدا گھر ہے اچھی بولو نا کدا گھر ہے گھر رب دا تے حق سب دا آ تہاڈا بھائی سمیع اللہ ساجد یقین جانو اللہ پورے ملک وچ لے کے جا رہا ہے میں کدی کسی وہابی دی تبلیغ نہیں کیتی سنی دی نہیں کیتی دیوبندی دی نہیں کیتی تبلیغ اللہ دے قرآن دی کری دیئے محمد دے فرمان دی کری دیئے صلی اللہ علیہ وسلم میرے محترم سید نعیم شاہ صاحب نے بڑا سونا بیان کیتا ہے میرے بھائی ساجد صاحب اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے اور ساڑے محترم جڑے وفات پا گئے نے اپنا نواز صاحب وہ میریاں تقریراں بڑیاں سن دے ہوندے سن اور میرے بھائی جان نے دسیا ہے اپنا اشرف صاحب نے کہ تواڈے بیانات و تقریراں چ مطلب موبائلاں چ سن دے سن تے میں دعا کرنا اللہ بھائی نواز دی قبر جنت دے باغاں چ باغ بنائے میرے محترم بھائیو انہاں دے بچیاں نو اللہ تعالیٰ آباد و شاد رکھے اور انہاں دیاں ماں باپ بھی نواز صاحب دے فوت ہو گئے اللہ انہاں دے بھی درجے بلند فرمائے
میرے محترم بھائیو، عربی دا ایک شاعر ہے، وہ کہندا ہے الموت قدحن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا۔ کہندا ہے کہ موت ایک ایسا مشروب ہے کہ جڑا ہر بندے نو پینا پینا ہے۔ قبر ایک ایسا دروازہ ہے جتوں ہر فرد و بشر نو گزرنا پینا ہے۔ میرے محترم بھائیو، موت آنا کسی نبی ولی دی توحید نہیں، بلکہ نیک موت اللہ دی ملاقات دا ذریعہ بن کے آمدی گے۔ میرے محترم بھائیو، میں تساں دے سامنے اللہ دا خالص قرآن رکھاں گا، پیغمبر دا فرمان رکھاں گا، اور میری دعا ہے کہ میں چند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے آنو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد آقا دا نام آئے، سونے پیغمبر دا نام آئے، درود محبت نہ پڑھئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، سبحان اللہ، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ ترجمہ سنو، ترجمہ سنو، او فلماں ویکھن والیو رب دا قرآن سنو، او ڈرامے ویکھن والیو رب دا قرآن پڑھیا کرو۔ فلماں تے ڈیلی ڈرامیاں دے پیچھے رون والیو کدی رب دا قرآن بھی پڑھ کے رویا کرو۔ اللہ جاندا ہے بندہ قرآن سنے نا سینے ٹھنڈ پہ جاندی ہے۔ اوے بندہ نبی دا فرمان سنے تے سینے ٹھنڈ پیندی ہے، تے جس بندے نو قرآن سن کے میرے نبی دا فرمان سن کے ایتھے سینے ٹھنڈ نہ پوے، انہوں اپنے امام دا فکر کر لینا چاہیے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ۔ او وہابیو سن لبو نا، سنیو سن لبو، دیوبندیو سن لبو، او سونےو سن لبو، کالیو سن لبو۔ اللہ فرماندے نے تانوں موت آوے تے کنج دی موت آئے، پہلے نمبر تے اللہ پاک فرماندے نے اوے مومنو میرے کو ڈرو نہ جویں میرے کو ڈرن دا حق ہے۔ تے اگے فرمایا ولا تموتن الا وانتم مسلمون۔ او دنیا تو جاؤ شرابی منہ لے کے نہ جاؤ، دنیا تو جاؤ زانی منہ لے کے نہ جاؤ، دنیا تو جاؤ چغل خور والا منہ لے کے قبر دے اندر نہ جاؤ۔ اللہ فرماندے نے الا وانتم مسلمون۔ اوے مومنو توانو مسلمان موت آنی چاہیے، توانو قرآن دیاں تلاوتاں والی موت آنی چاہیے۔ ایک بندہ میرے نبی کو آیا کہ سونے ہو عقل مند بندہ کون ہے؟ توجہ ساڑھے نزدیک عقل مند ہو جدے کل مال زیادہ، جدے کل کوٹھیاں زیادہ۔ میرے پیغمبر نے صحابی پوچھ دے سونے محبوبہ عقل مند بندہ کون ہے؟ آپ فرماندے نے اکثرہم للموت، اکثرہم للموت، اکثرہم للموت۔ عقل مند او بندہ ہے جڑا بندہ اپنی موت نو یاد رکھدا ہے۔ عقل مند او بندہ ہی جڑا بندہ اپنے کفن دیاں بندہ نو یاد رکھدا ہی۔ نہیں یقین ہوندا تے قبرستان دا چکر مار کے ویکھو نا، تانوں سونیاں دیاں بھی قبراں نظر آ جان گیاں، تانوں بڑے بڑے ایم پی اے بھی نظر آن گئے۔ اوے سونیو جنہ دا دنیا تے توتی بول دا سی یا جو نہ دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے۔ رب اگے رو پیا کرو کہ اللہ جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے،
इत्थे कईयां जवानां नूं कहो नमाज पढ़, कहंदे ने मौलाना हले ते मेरे इंजॉय करन दे दिन ने, हले ते मेरे मौज मस्तियां दे दिन ने, मैं बुढ़ा होवांगा नमाज पढ़ांगा, बुजुर्गी अंदर जावांगा ते नमाजी बन जावांगा। ऐसे जवान नूं मैं पुछना चाहना जिहड़ा कहंदा मैं बुढ़ा होवांगा ते नमाजी बनांगा, उस जवान तक मेरा पैगाम पहुंच जाए जिहड़ा कहंदा बुढ़ा होवांगा ते 5 टाइम दियां पढ़न लग जावांगा। ओ जवाना मैं तेनू पुछना चाहना वा क्या तेरे ते तेनू यकीन है बुढ़ापे दा भी वक्त आना है कि नहीं आना? इत्थे ते कईयां 20 सालां दे जवानां दियां मैयतां बुढ़ियां बाबियां दियां जनाब कंधियां ते चवारी करके कबरां अंदर जांदे आ वेखदे जे। ओए सोहणिया पता नहीं तुम मस्जिद दा दरवाजा बाद अंदर लंघे कि तेनू कबर दा दरवाजा पहले ही लंघना पै जावे। ओए सोहणिया पता नहीं मस्जिद दियां सफा अंदर आके बाद अंदर खड़ा होवे कि नू अगे रख के पीछे जनाजे दियां सफा पहला सीधियां कर दित्तियां जान। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है, पढ़ते रहो नमाज ये कौले रसूल है, और पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है। ओ जवाना रंग चिट्टा करने वालियां 5 करीमा लिया, रंग गोरा करने वालियां 10 करीमा लिया, 15 लिया, 20 लिया, उन्हां दी मतंजन बना के ते मुंह ते मल लेना। मैनू अल्लाह दी कसमी दुनिया दी किसे कोल्ड करीम अंदर ओ हुसन नहीं जेड़ा अल्लाह ने वुजू दे पानी अंदर हुसन रखिया है। ओ तेरे चेहरे ते वुजू दा पानी लगेगा, ओए तू फजर पढ़ेगा अल्लाह तेरे चेहरे ते रौनक दे देगा, ओए तू जोर पढ़ेगा अल्लाह तेरे चेहरे नू खूबसूरत कर देगा। हाँ पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, जो पढ़ते नहीं नमाज तो अपना कसूर है। और जिस ते फिर नमाज नहीं पढ़ोगे तो की बनेगा? तो जिस रोज तख्त पे बैठेगा किबरिया मारे शर्म के तुम्हें आएगी हया, मारे शर्म के तुम सर को झुकाओगे, जन्नत तो क्या मिलेगी जहन्नम में जाओगे। फरमाया वैलुल लिल मुसल्लीन, फरमाया वैल नमाजियां वास्ते ये भी ते आखरत दी फिक्र है। आओ सोनियो अज तक तुसी बेनमाज बंदियां नु जहन्नम दा तज़किरा सुनिया होएगा। आओ तुहानू मैं दिखाना ऐसे नमाजी बंदे जहन्नम नु जांदे पै जे। फरमाया वैलुल लिल मुसल्लीन अल्लज़ीना हुम अन सलातिहिम साऊन। फरमाया वैले नमाजियां वास्ते, हलाकत दे नमाजियां वास्ते, किन्ना नमाजियां वास्ते जेड़े नमाज़ां पढ़दे ने लेकिन नमाज़ां नू ज़ाया करके पढ़दे ने। अल्लाह जानदा कई ते 100 दी स्पीड ते रख के नमाज पढ़नगे, ना रकू दा पता ते ना सजूद दा पता। अल्लाह जानदा दे विच वहाबी भी मुलव्वस ने ते सुन्नी भी ते देवबंदी भी। साडियां नमाज़ां दा हाल है कि सानू नमाज ही मुतमिन नहीं करदी, इन्नी जल्दी नाल नमाज पढ़ने मां। मेरे नबी फरमाते ने मुनाफिक बंदे दी नमाज दा जान दो की हाल बनदा वे। नमाज पढ़दा मुनाफिक जल्दी जल्दी रुकू करदा, जल्दी जल्दी सजदे करदा, और मेरे पैगंबर फरमाते ने फिर जुत्ती पा के घरे टुरिया जांदा, फिर दी अल्लाह दी रहमत ते पहले तस्मान दा दरवाजा खुलदा ही कोई नहीं। अल्लाह फरमाते ने जाओ जाओ लै जाओ ऐसे बंदे दी नमाज दी मैनू लोड़ कोई नहीं जिन्ने वे हाजरी ते कार्रवाई पूरी करन दी खातर नमाज नू पढ़िया। मेरे पैगंबर फरमाते ने
پھر یہ نماز دا پڑھی ہوئی دا رنگ سیاہ ہو جاندہ ہے. پھر پڑھی ہوئی نماز تو جو میرے پڑھی ہوئی نماز کال نال بندے واسطے بد دعا کر دیئے اللہ جی میں نے مینوں خراب کیتا ہے تم یہ خراب کر دے. میرے نبی فرماندے نے ایسیاں نمازاں قابل قبول نہیں. آؤ سنیو فرمایا یا ایھا الذین پڑھو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن. فرمایا لوگو رب کولو ڈر جاؤ جویں رب کولو ڈرن دا حق ہے. اللہ جاندا ہے تسی کہندے ہو نا سانو تے قرآن سن کے رونا نہ آوے جدوں پہاڑاں نوں وی اللہ دا ڈر آندا ہے. اللہ فرماندے نے جدوں پہاڑاں نوں میرا ڈر آندا ہے پہاڑ جدوں قرآن تے میریاں جناب وحشتاں نوں سندے نے تے انہاں دیاں اکھاں وچوں ہنجو نکل آندے نے. لیکن فرق اے وے انہاں پہاڑاں دا رونا پھر رونا جڑا پہاڑاں دا اور رونا نکل کے ندیاں تے نالیاں دی اندر پانی دی شکل اندر پیندا ہے. او پانی بن جاندا ہے اگے دریا پہاڑاں دا رونا بن جاندے نے. پہاڑاں دا رونا سمندر بن جاوے. آئے لوگو مینوں تانوں پڑھ کے تے سن کے رونا نہ آوے. ایک پیغمبر دے یار تے موت آ رہی ہے. اللہ فرماندے نے سنو لوگو جڑا اللہ رسول دی گل مندا ہے اونوں موت وی چنگی آندی ہے. بولو اونوں موت وی چنگی آندی ہے. آؤ توجہ میرے ول کیجئے. میرے پیغمبر دا صحابی سیدنا سعد بن معاذ کبو رضی اللہ تعالیٰ عنہ. حضرت سعد بن معاذ میرے نبی دا صحابی ایک غزوے اندر زخمی ہو گیا تے سعد دا خون ہی نہیں پیا رکدا. میرے نبی سعد دا دنے بھی پتہ لین واسطے آئے رات نو بھی آئے. اور سنو اے جڑا سعد زخمی ہویا ہے جان دیو میرے پیغمبر نو اے نال کنا پیار سی. میرے محبوب اگر کوئی دین واسطے پیسیاں دی لوڑ پیندی سی تے سعد اپنی جیباں بیلیاں کر دیندا سی. اج سعد زخمی ہویا ہے میرے پیغمبر علیہ السلام سعد دا پتہ لین واسطے گئے نے. اگر میرے نبی نے کوئی راز دی گل کرنی ہوندی سی تے سعد بن معاذ دے نال کریا کردے سن رضی اللہ تعالیٰ عنہ. میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو سعد نے ویکھیا تے سعد ہور رون لگ گیا. آپ فرماندے نے او سعد نیک بندہ موت دے کولوں تے ڈردا کوئی نہیں. سعد پیاریا جڑا رب دا پیارا ہوندا ای موت دے کولوں تے ڈردا کوئی نہیں. موت دے کولوں ڈردا نہیں تے تو بھی روئی جا رہا ہے. کہندا سونیا محبوبہ مینوں موت دے کولوں ڈر تے لگدا کوئی نہیں. میں روندا اس وجہ تو پیاواں مینوں موت آ گئی تے مینوں اپنے نبی دا چہرہ دسنا بند ہو جانا وے صلی اللہ علیہ وسلم. آخر موت فاصلے طے کردی سعد دے دروازے تے آن پہنچی ہے. سعد دے دروازے تے موت جدو موت آن پہنچی ہے سعد دے دروازے تے ادھر اسمانہ تو جبریل لاتھ کے ستاں اسمانہ نو چیر دا میرے محمد کو آ گیا صلی اللہ علیہ وسلم. تے آ کے جبرائیل کہندا سنیو کچھ سنیا جے. ہاں جبریل مینوں کی سنانا چاہنا میں کہ سنیا محبوبہ اج مدینے شہر دی دھرتی اندر ایک تہاڈا صحابی تے کلا دا ولی فوت ہویا ہے جتے مر جاڑے نو اللہ نے ایمنا پسند کیتا ہے. اللہ پاک نے اپنے اس ولی دے فوت ہون تے جنت دے اٹھے بوبے کھول دیتے نے. اللہ نے اسمانہ دے بھی کھول دیتے نے تے جنت دے اٹھے بوبے کھول دیتے نے اپنے ولی دے استقبال واسطے. تے میرے پیغمبر محمد نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ حضرت مولانا سمیع اللہ سعید آف شیخو پوری. میرے پیغمبر نو توجہ
میرے پیغمبر نو کہندا سونیا اللہ نے اس اپنے ولی دے فوت ہون دے استقبال دے اندر اللہ نے او دا مرنا انہا سونا رب نو لگائے اللہ نے اپنے ولی دے فوت ہون تے جنت دے اٹھے بوے کھول دیتے نے میرے نبی اٹھے پتہ کرا مدینے اندر صحابہ نو پوچھیا اوے اللہ دیو بندیو میں نو دسو نا کیڑا توڑا پیارا فوت ہو جائے جدے فوت ہون تے اللہ نے جنت دے اٹھے بوے کھول دے جدہ مر جانا جدے مرن دی طلاع میں نو جبریل اسمانہ تو لاتھ کے دین واسطے آ گیا ہے تے میرے نبی نو صحابہ کہندے نے سونیا محبوبہ ادھر میرے ال ویکھو سونیا محبوبہ او تواڈے نال بہتا پیار کرن والا سعد فوت ہو گیا ہے تے یقین جانو جس بندے نال بندے دی محبت ہوے تے او دنیا تو ٹر جاوے تے آخر تے یاداں تے اوندیاں نے میرے محبوب پیغمبر بھی رو پے او سعد پیاریا میں تیری عظمت تو قربان جاواں تیرا مرنا میرے نبی نو دکھی کر گیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی فرماندے نے او میرے صحابہ اپنے ویر نو غسل دو کفن دو میرے نبی دے صحابہ نے غسل دیتا کفن دیتا میت چک لئیے ساتھ دی کندے آنتے صحابہ کہندے نے سونیا محبوبہ اسی اپنے ویر دا جنازہ تے چکیا ہویا ہے لیکن ساتھ دی میت دا تے وزن ہی کوئی نہیں ساتھ دی میت دا تے وزن ہی کوئی نہیں میرے نبی فرماندے نے ساتھ دی میت دا وزن توانو کنج محسوس ہوئے ساتھ دا مر جانا اللہ نو انہا پیارا لگائے اللہ نے ساتھ دا جنازہ چکن واسطے اللہ نے ساتھ دا جنازہ پڑھن واسطے اسمانہ تو 70,000 دی قطار اندر نوریاں دی جماعت نو نازل کیتا ہے جنہاں نے فرشتیاں نے میرے ساتھ دا جنازہ چکیا ہویا ہے او سونے ہو چھتے او فرشتے آئے نے جنہاں رب دی زمین پہلی بار ویکھی ہے جنہاں اللہ دی زمین نو پہلی بار ویکھی ہے تے اللہ دا قرآن بھی کہندا ہے فرمایا اِلَّا وَعَلْتُمْ مسلمون اوہ دنیا تو جاؤ شرابی منہ لے کے نہ جاؤ اوہ مومنو تو انو مومن موت آنی چاہی دیئے آؤ میں آخری گلاں کرا آخری باتاں کرا تے گل ختم کر دیا میم موت دیا کہ جدوں وگی لوکو بس دے کر بیران ہو گئے الو بول دے نے سنجیاں بیٹھ گاتے پر خالی بندیاں باج مکان ہو گئے اور پتر جنہ دے نہیں اس جہان اندر گم اونا دے نام و نشان ہو گئے ہائے سوڑیو تو جو میرے وال کری آجے اللہ جان دے موت آئیے پنگاں ٹنگیاں دیاں ٹنگیاں رہ گئیاں موت آئیے دو جتیاں اوتھے دیاں پئیاں رہ گئیاں موت آئیے او سونیا کاروبار کھلے دے کھلے رہ گئے موت آئیے دکانہ کھلیاں رہ گئیاں موت آئیے او سونیا کیمپ ہینگراں دے اندر کپڑے ٹنگے دے ٹنگے رہ گئے اللہ فرماندے نے سونیا اے بڑھا بابا کہندہ ہے اللہ سونیا جان دیاں واریاں تے میریاں سن میرا پتر لے کے جاندہ پہ ہمیں اللہ فرماندے نے او میرے بڑھیا بندیا واریاں موت دیاں تو نہیں مقرر کیتیاں واریاں تے میں رب نے کیتیاں نے چاہے تے میں بچپنے اندر بلا لواں چاہے تے میں جوانی دے اندر بلا لواں آؤ میں تو انو کسے عام بندے دی موتے پا پیرے آؤ سوڑے ہو میں کسے ہور بندے دی دنیا تو رحلت دی کڑی دا ذکر نہیں کرنا چاہتا میں تے اپنے محبوب پیغمبر دا دنیا تے توڑے سامنے جانا بیان کر لگا ماں صحیح البخاری ہے باب الوفات النبی ہے ماں جی عائشہ صدیقہ دی گودے رضی اللہ تعالیٰ عنہ ماں فرماندیاں نے میرے پیغمبر دا آخری وقت دنیا تے آ گیا ہے میرے محبوب پیغمبر نے اسلام دے آخری لمحات پہ چل دینے ماں فرماندیاں نے میں اپنے سونے محبوب دا سر مبارک اپنی گود دے اندر رکھیا ہے بینہ ساہری و ناہری اماں فرماندیاں نے جدو سونے محبوب نے دنیا چھڑیے کار بھی میرا سی تے گود بھی میری سی تے میرا ویر عبد الرحمن آیا میرے وال او دے ہاتھ دے اندر مسوا کے اماں فرماندیاں نے
بار بار سونے نبی مسواک وال ویکھدے پے نے اللہ دے پیغمبر نو بخار دی شدت ہے اللہ دے پیغمبر فرماندیاں نے میں سمجھ گئی سونا پیغمبر مسواک کرنا چاہندے نے مسواک پکڑ کے میں دیتی ہے اللہ دے پیغمبر کو مسواک چتھی بھی نہیں گئی کمزوری دی وجہ تو آپ نے سیدہ ماں عائشہ نو پکڑائی عائشہ نے مسواک نرم کر کے دے اماں فرماندیاں میں مسواک نرم کر کے دیتی ہے سونے پیغمبر نے اونجی اپنے منہ مبارک دے اندر داخل کر لیے اماں عائشہ کہہ دیو رضی اللہ تعالی میری تواڈی روحانی اماں عابد باپ دی عابدہ بیٹی لوگوں جڑیاں نبی دیاں بیویاں نے میریاں تواڈیاں ماواں لگدیاں نے اماں فرماندیاں نے اللہ جتھے تم مینوں ہور بھی بڑے بڑے احسان کیتے نے جتھے ہور تم مینوں بڑیاں بڑیاں نعمتاں دتیاں نے سونیا ربا اے میرے تے دنیا تو سونے پیغمبر دے جاندیاں جاندیاں میرے تے ایک بڑی وڈی نعمت دا احسان کر دتا ہی میرا تے میرے نبی دا لب بھی کٹھا کر دیتا ہی میرے نبی دا تے میرا لب بھی کٹھا کر دیتا ہی اماں فرماندیاں نے ہن نبی علیہ السلام دے آخری لمحے دنیا تے چل دے پہنے ادھر قرآن کہندا ہے کل نفس ذائقۃ الموت سونیاں کہہ دیو ایک وقت آئے گا موت میں محمد نو بھی آ کے رہے گی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر انج فرماندے نے عائشہ ذرا میری بیٹی فاطمہ نو تے آواز مار کے لے کے آ جان دیو جدو بندہ بیمار ہوئے تے اپنے پوتیاں تے دوتیاں نو یاد کر کے روندا ہی میرے نبی دی بیٹی فاطمہ ٹر دی آئی ہے نال حسن و حسین آئے اگے اللہ دے پیغمبر اپنی بیٹی دا اٹھ کے متھا چوم کے استقبال کریا کر دے سن اج میرے سونے پیغمبر کو اٹھیا بھی نہیں گیا فاطمہ بیٹی دوڑ کے اپنے بابا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑ آ گئیاں انج کر کے ایتھے ہاتھ رکھے ہے اما فاطمہ نے اوے توجہ انج جان دیو کہ تیاں نو اپنے ماپیاں نال کنا پیار ہوندا ہے انج میرے نبی دی پشانی تے ہاتھ رکھے ہے فاطمہ نے نال فرماندیاں نے واہ کربا ابا واہ کربا ابا لوکو اج ویکھو میرے ابو جان محمد نو کتنی تکلیف ہے صلی اللہ علیہ وسلم میرے نبی نے اپنی تھی فاطمہ دا ہاتھ چوک کے پراں کیتا ہے فرماندے نے اے میرا پتر فاطمہ اج تو بعد تیرے ابو دے سارے دکھ مک جان والے نے اج تو بعد تیرے ابو دے کمر تے گندیاں اوجریاں کافراں دیاں نہیں آن گیاں اج تو بعد تیرے ابو نو کوئی پتھر نہیں مارے گا اج تو بعد تیرے ابو نو کو گاڑیاں نہیں کڈے گا ادھر جناب میرے پیغمبر دی بیٹی فاطمہ ہلے توجہ فاطمہ گلاں ہو رہیاں نے تے میرے محبوب علیہ السلام دے گھر دا دروازہ کھڑکدا پہ آئے باہر دے دروازے تے دستک ہوئی ہے بیٹی فاطمہ گئی ہے فاطمہ دیکھیا بندہ بھی کوئی نہیں تے باہر دروازہ ہی کھڑکی جا رہا ہے بندہ بھی نظر نہیں آندا ادھر نوریاں دا سردار جبریل میرے پیغمبر دے سرانے بیٹھا ہے بندہ بھی نظر نہیں آندا ماں فاطمہ آئی ابا جی بار کو بندہ دروازہ کھڑکاندا ہے بولدا بھی نہیں تے نظر بھی نہیں آندا پتہ نہیں کو رابی ہے تے پتہ نہیں کو تو ساڈا صحابی آیا ہے میرے پیغمبر نو جبریل نے خبراں دتیاں سونیا محبوبہ اج تواڈا دروازہ محمد دا بار دا کنڈا کھڑکان والا صلی اللہ علیہ وسلم اج کوئی عام بندہ نہیں آیا اج محمد دے بوے دے اتے اللہ نے موت دا فرشتہ بھیجا ہے صلی اللہ علیہ وسلم تے رب تعالیٰ نے موت دے فرشتے نو پابند کر کے اللہ پاک نے بھیجا ہے جے میرا سونا نبی اپنے گھر دے اندر داخل ہون دی اجازت دوے تے تام در جانا بھی اگر نہ داخل ہون دی اجازت میرے نبی نہ دین تے تو پیچھا مڑ کے آ جانا ہی
نہیں اگر میرے پیغمبر نو پوچھ اگر سونے نبی دنیا تے زندہ رہنا چاہتے نے اگر میرے کول میرا نبی آنا چاہتے نے تے 100 وری ٹھیک ہے اگر میرے نبی دنیا تے زندہ رہنا چاہتے نے تے میں اپنے نبی نو قیامت دیاں کنداں تک واسطے زندہ رکھاں گا لیکن میرے پیغمبر فرماتے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی ایسا میں اپنے اعلیٰ رب دیاں ملاقاتاں نو پسند کر لیا ہے میں دنیا پسند نہیں کیتی میں اپنے رب دے کول جانا جو پسند کر لیا ہے اما فرماندیاں نے نبی سونے نے مینوں کہ ایسا مینوں اٹھا کے بٹھا دیتا جائے نبی سونے نہ بیٹھے نے نہ لیٹے نے بس درمیان دے اندر ماں فرماندیاں نے نبی پاک نے 3 بار جملے بولے اللہم اغفر لی اللہ مینوں معاف کر دے اللہ او نبی جی دا بچپنا پاک جی دی جوانی پاک جی دی 63 سال تے 4 دن دی زندگی گناہاں تو پاک او گناہاں تو پاک تے بخشی روح میرے سونے پیغمبر کہندے نے اللہ مینوں معاف کر دے اے تے وڈے بھرا جی نہ رولا لو جی بھابی وڈے بھرا تے سنی اج نہ اللہ دی قسم ہے کوئی بھابی سننی تے او بندی نبی دی گستاخی نہیں جے کر سکدا جے انہیں گستاخی کرنی ہے تے انہیں کلمہ کا تو پڑھی ہے اے تے دل نو سمجھان والی گل ہے میرے پیغمبر محمد نہ سنیو درود اچھی پڑھو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے 3 بار فرمایا اللہم اغفر لی ذرا یادگار گلا ادھر میرا اللہ جاندا جس بندے دے دل وچ ایمان ہوے سونے نبی دی موت پاک دا ذکر سن کے رون لگ پیندا ہے میرے پیغمبر فرماندیاں نے میں ویکھ دی پئیاں دیکھ دی پئیاں نبی علیہ السلام نے شہادت والی انگلی دا اشارہ آسمان نال کیتا ہے تے میرے نبی بار بار کہندے نے اللہم بالرفیق پڑھو نا اللہم بالرفیق الاعلی ایشا میں اللہ دے حوالے فاطمہ پتر میں اپنے رب کو جاندا پیا میرے نبی دے چہرے مبارک تے پسینہ آ گیا واہ سبحان اللہ او لوگو جدو دنیا تو نیک بندہ جاندا ہے تے او دی پشانی تے پسینہ آ جاندا ہے تے سونےو میرے نبی نالوں تے سونا بھی کوئی نہیں تے پیارا بھی کوئی نہیں اللہ دی ذات تو بعد اگر عظمت والی ذات تے میرے محمد رسول اللہ دیئے صلی اللہ علیہ وسلم ساری کائنات دے سونے جمع کر لے جان ساری کائنات دا حسن جمع ہو کے تے میرے نبی دے کو گلابی رخسار دا مقابلہ بھی نہیں کر سکتے وہ سونے میرے نبی اماں فرماندیاں نے میں ویکھ دی پئیاں اللہ دے پیغمبر بار بار کہندے پنے اللہم بالرفیق الاعلی اماں فرماندیاں نے 3 بار نبی سونے نے جملے بولے نے پھر اللہ دے نبی دے جسم دا وزن مبارک میرے جسم تے آپے آئے تے آہستہ آہستہ سونے نبی دا ہاتھ زمین والا آنا شروع ہو گیا ہے اماں شاہ فرماندیاں نے تے جے میں ہاتھ مبارک نو پکڑ کے سونے نبی دے سینے مبارک تے رکھ دیتا ہے تے میں جلدی دے نال کار دے نال سونے نبی نو 4 پائی تے لٹا دیتا ہے تے جدو میں اپنے نبی نو جدو غور نال ویکھیا تے میں عائشہ نو یقین ہو گیا نہیں عائشہ تیرے گھر دیاں رونقاں ٹر گئیاں نہیں عائشہ اللہ دے پیغمبر دنیا چھوڑ کے مدینیوں اپنے رب وال ٹر گئے نے پورے صحابہ کرام نو پتہ لگا اما دسو سونے نبی دا کی حال ہے ماں جی روندیاں ہر بات او نبی دے صحابہ کرام نبی دے یارو جس نبی دے جس سونے نبی دے وضو کے قطرے بھی زمین تے نہیں سن ڈگڑ دیندے اج اللہ دے پیغمبر سانو یتیم کر کے مدینے رب وال ٹر گئے نے سارے جناب صحابہ نو کہرام مچ گیا مدینے اندر پتہ لگا کہ سونے نبی دنیا تو رحلت فرما گئے جناب سارے صحابہ پریشان نے اوے سونےو میرے نبی دے فاروق نے تے تلوار میان وچوں باہر کڈ لئیے اوے
خبردار کوئی نہ کہ میرے نبی دنیا تو چلے گئے نے، نا میرا سونا نبی مینوں چھوڑ کے نہیں جا سکدا، سونے نبی مینوں عمر نو چھوڑ کے نہیں جا سکدے۔ نبی عمر کہندا ہے جڑا کہے گا نبی دنیا تو چلے گئے نے اودی میں مار کے تلوار گردن اودی اڑا کے رکھ دواں گا۔ حضرت ابوبکر نے انج کر کے پکڑے، یا روایت صحیح البخاری، اوے عمر یار ٹھہر جا، گل تے سننا میری، وما محمد الا رسول، محمد اللہ دے پیغمبر نو صلی اللہ علیہ وسلم نو اللہ دے قرآن نے بھی آکھیا ہے ایک وقت آئے گا سونیا دنیا تو تسی بھی جا کے رہو گے۔ سونیا میرے نبی دا بانگا بلال، او جڑا بلال نبی دے ساتھ دے نال سالیا کردا سی، اج بلال مسجد نبی اندر بے ہوش ہو کے ڈگا پیا وے۔ ہن جناب صحابہ دے درمیان اختلاف پیدا ہو گیا، اللہ دے پیغمبر دی قبر پاک نو کتے کھودیا جائے۔ حضرت سیدنا صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے میں اللہ دے پیغمبر کو حدیث سنی ہے، نبی جتھے فوت ہوندا ہے نبی دی قبر بھی اوتھے ہی بنیا کر دیے۔ حجرہ عائشہ اندر میرے پیغمبر دی قبر پاک نو کھودیا گیا، لحد والی قبر میرے نبی دی کھودی گئی پورے مدینے۔ اور جناب ماں عائشہ ماں فاطمہ نبی دی بیٹی اپنے بابا دے غم دے اندر فرماندیاں نے ابا جی اپنی بیٹی فاطمہ نو چھوڑ کے تے جنتاں دے اندر ڈیرے لا لے دے۔ اما جی اس وحی والے فرشتے جبریل نو کون دسے؟ جبریل جس میرے ابو محمد تے تو قرآن لے کے اوندا سے میرے اج ابو فوت ہو گئے، میرے ابو تے موت پاک ایک واری آئی ہے، موت میرے نبی تے دو موتاں کٹھیاں نہیں ہو سکدیاں، اللہ دا قرآن ہے۔ سونے محبوبہ تواڈے تے دو موتاں کٹھیاں نہیں ہو سکدیاں، موت آنا کسے نبی دی توہین نہیں، موت آنا کسے ولی دی توہین نہیں، بلکہ اللہ دے قرآن نے خود کیا، رب نے پہلا اللہ فرماندے نے ان صلاتی، سونے کہہ دیا میری نماز، و نسکی و محیایا، سونے کہہ میری جناب نماز تے میری قربانی کرنا، میرا دنیا تے زندہ رہنا، تے و مماتی میرا دنیا تو فوت ہو جانا للہ رب العالمین، اللہ واسطے۔ تے میرے پیغمبر صحابہ دے درمیان اختلاف پیدا ہو گیا ہے، اللہ دے پیغمبر دے کپڑے مبارک اتارے جان کے نہ اتارے جان، سونے پیغمبر نو اینا کپڑیاں مبارکاں اتے کفن دے دیتا جائے، تے میرے پیغمبر دے صحابہ نو اللہ نے مدینے اندر مسجد نبی اندر نیند تاری کرتی ہے، تے اللہ نے الہام کیتا ہے ستیاں صدیق نو، اوے صدیق خبردار میرے پیغمبر دے کپڑے نہ اتارے آجے، میرے محمد دے اینا کپڑیاں دے اتے جناب غسل دے کے انجی کفن دے دیو صلی اللہ علیہ وسلم۔ آؤ سوڑے ہو میرے پیغمبر علیہ السلام نے آپ نو 3 دن آپ دا جسم پاک صحابہ دوروں دوروں آندے پہنے، پوری دنیا تے جنہاں نو پتہ لگ گئے مسلمان سفر کر کے مدینہ منورہ دا رخ پہ کر دینے اپنے آخری نبی دا آخری دیدار کرنے واسطے۔ ہن اختلاف پیدا ہوئے ہے سونے پیغمبر دا جنازہ پڑھیا جائے کہ نہ پڑھیا جائے۔ وہ سنو وہابی سنی دیوبندی ویرو، اللہ دے پیغمبر دا باز سوال کر دینے سونے نبی دا جنازہ کنے پڑھایا بے؟ آؤ تواڈے سامنے میں صحیح روایت رکھنا چاہنا، میرے پیغمبر دا جنازہ پڑھایا جائے کہ نہ پڑھایا جائے؟ سوڑیا میرے نبی نال کوئی چنگا بندہ ہندا تے امامت کرواندا، میرے نبی دا جنازہ میرے نبی تو پیارا ہندا تے پڑھاندا، میرے نبی نال سونا بھی کوئی نہیں تے عزت اندر بھی کوئی نہیں، فیصلہ ہویا کوئی بھی سونے پیغمبر دا جنازہ نہیں پڑھا بے گا۔ میرے نبی تے بخشی روح نے جنازہ اے ہوئیے جڑا سانجا 10 دیاں ٹولیاں اندر پہلا مرد آندے جان، پھر عورتاں، پھر بچے تے غلام آندے جان، سونے پیغمبر دے
دے جسم مبارک تے درود و سلام پڑھ کے واپس جاندے جان جو حجرہ عائشہ دے اندر میرے پیغمبر نو غسل پاک دے کے تے کفن پاک دے کے تے میرے نبی دے جسم نو رکھ دیتا ہے میرے نبی دے صحابہ لکھاں دی تعداد دے اندر نے میرے نبی دا دیدار آخری کر دیا اللہ جاندا ہے وقت گھنٹہ گزریا نہیں 2 گھنٹے نہیں بلکہ 2 دن تے جناب 2 راتاں نبی سونے دا دیدار کر دیا گزر گئیاں ایک دن گزر گیا ہے اب ویکھو نا ساڈا کو عالم دین فوت ہوئے مولانا حبیب الرحمان یزدانی رحمہ اللہ فوت ہوئے کاموں کی اندر دیدار کر دیا گھنٹے ہی گزر گئے اب مولانا خادم رضوی فوت ہوئے لاہور دے اندر دیدار کر دیا گھنٹے ہی گزر گئے اوے تے امتی نے سونے دے غلام نے اوے خیال کرو جدو غلامہ دا امام دنیا تو گیا ہوئے گا مدینے دا کی عالم ہوئے گا صحابہ تے کسو قیامت نہیں ٹوٹی ہوئے گی میرے نبی دا دیدار پاک کر دیا دن پہلا دوسرا تے تیسرا گزر گیا تے صحابہ اکرام درود پر سلام پڑھ دے اللہم صلی علی محمد پڑھئے میں آخری گل ختم کرا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید لو آخری حدیث میں سناوا درود پڑھو جناب محمد 3:15 جماعت ہوئے گی قاری صاحب کاڑے نہیں پہنا جی پیچھے ہو کے بیٹھے رہو صلی اللہ تے میرے پیغمبر دنیا تے سونیو اللہ دے پیغمبر نہیں رہتے میں تے تسی بھی رہنا موت چنگی انہوں آندھی ہے جدا اخلاق چنگا ہوئے بولیے جدا اخلاق وابیو چنگا جے سنیو چنگا جے جو بندی ساڑھے سونیو چنگا ساڑھا اخلاق میرے پیغمبر فرماندے نے موت انہوں ہی چنگی آندھی ہے جدی بولی چنگی ہوندی ہے کہندہ میرا مامے دا منڈا شریک ہے میرا چاچے دا منڈا شریک ہے پھر کہندہ جناب میں فلانے نو بلاواں تے میرا ناک نہیں رہندہ یہ ناک وڈ کے سوٹھی چھے پڑا نالی چھے اس ناک دی ایسی تیسی یہ ناک کی لے بیٹھے نے آؤ میرے پیغمبر دا اخلاق کریمہ کننا پیارا لو جی سونے دے اخلاق دی گل ہو جائے کیوں جی بولیے نہ کھروجیے حضرت انس قبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں 10 سال اپنے پیغمبر دیاں جتیاں سدھیاں کیتیاں نے انہاں 10 سالاں دے اندر نبی پاک نے مینوں کدی اوف تک دا جملہ بھی نہیں سی بولیا ایک دن میرے نبی نے کام بھیجے انس کہندے نے میں رستے اندر بچیاں اندر کھیلن لگ گیا ادھروں اللہ دے نبی سوچ دے نے انس آیا ہی کوئی نہیں اتنی دیر ہو گئی ہے میرے نبی بھی انس دے پیچھے چلے گئے انس غلام میں تے ادھر سونا نبی امام میں تے انس فرماندے نے جدو دوروں اللہ دے نبی دے چہرہ پاک تے میری نظر پئی ہے میں ڈر گیا انس سن تیری خیر کوئی نہیں انس سونے نبی نے تینوں مارنا بھی ہے چڑکنا بھی ہے اللہ دے نبی نے تینوں کام بھیجیا تے تو رستے اندر بچے اندر کھیل دا پیا ہے انس فرماندے نے میں بڑا سہم گیا تے اتنی دیر نو میرے نبی میرے قریب آ گئے نالے مسکرائی جا رہے نے سبحان اللہ میں صدقے جاواں اپنے نبی دے مسکرانے تو میں قربان جاواں اپنے پیغمبر دے میرے پیغمبر مسکران دیا انس کہندے نے انج نبی سونے نے مینوں گردن مبارک تو پکڑ لیا نال فرماندے نے یا انیس مت او میرے چھوٹے جے انس میں تینوں کیڑے کام بھیجیا تے تو کی ٹرٹدا پھرنا ہے تو کدھر لگا پھر رہا ہے او صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے تے کدے مینوں
مینوں جھڑکیا تے دبایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں میں پڑھنا تے تسی پڑھنا صفت انج جنہاں نوں آندا پڑھو صفت انج انس نے او صفت انج سارے پڑھو صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے کدے مینوں جھڑکیا تے دبایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں اور توجہ اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے اور انہاں نوں بھی آقا سینے نال لایا ہے کناں جنہ کدے ہس کے بلایا ہی نہیں ہاں جنہ کدے ہس کے بلایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں نبی سونے پاک جیسا ہور دنیا تے آیا نہیں رب نے بنایا ہی نہیں ہاں جی خصوصی دعا فرماؤ پائی نواز صاحب واسطے انہاں دے والدین واسطے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دا باغ بناوے دعا ہے شاہ جی 1 منٹ بریکاں دے پیر رکھو اور سارے بیماراں واسطے دعا کرو اللہ تعالیٰ تمام بیماراں نوں صحت دائمہ شفا عاجلہ نصیب فرمائے تے میری ہن بس ہو گئی تے تہاڈی بھی بس ہو گئی ہے تے میں شاعری کہندے نے ایک نعت شریف سنا ساجد نذیر صاحب دی اماں جی بیمار نے اللہ پاک صحت عطا فرمائے تے میں نا فوت شدگان جننے بھی نے اللہ سارے دیاں قبراں جنت بنا دے میرے پیارے بھائی 14 سال میرے نال ڈرائیونگ نہ کیتی ہے میری گڈی چلائی بھائی اکبر صاحب فوت ہو گیا دعا کرو اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے اور ساری جماعت دے عظیم مولانا عبدالستار حقانی صاحب فوت ہو گئے نے اللہ انہاں دی قبر بھی منور فرمائے کہ میرا بھرا ہے وہ بڑا پریشان ہے اس معاملے چ میں دعا کرو اللہ تعالیٰ ان دے آسانی فرمائے شاہ جی ہن کی ہاں جی لیٹ ہو لو جی دعا بھی کرنی ہے تو شاعراں نوں بھی پھر مطلب محبت آئی پئی ہے عربی جنا یزدانی صاحب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت شریف پڑھی تو کہندے نے سنا دیو تے دل کردا سنا دیاں یتیم حسین جمین کریم اے نبی پاک دی نعت ہے عربی دی یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ لاکھوں سلام مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ لاکھوں سلام تے کی کہنا میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں سارے پڑھو میں تنوار دیواں اللہ دی قسم سونے نال پیار بھابی سنی سارے بیٹھے پیار ہے کہ کوئی نہ تے پیار ہے تے قیامت دی پہلی نو بولنا سارے بولو میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں اولاد پینا پائی وار دیواں میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں حبیب خدا تو میں خدائی وار دیواں توجہ حبیب خدا تو میں خدائی وار دیواں اوے او دی جتی اتوں میں پگوار دیواں کائنات دا کلا امام آیا اتارا ہے مولا نے قرآن جن پر وہ لاکھوں کروڑوں سلام ان پر وہ جا جا کے پیارا جو غاروں میں رویا ان امت کی خاطر پریشان ہویا وہ
جائے جا میری قربان ان پر، وہ لاکھوں درود و سلام پر۔ دو عالم کی رحمت دو عالم کی رحمت جو بن کر آیا، وہ ختم نبوت کا ہے تاج پایا، نبوت کی ہو گئی تمام جن پر، لاکھوں کروڑوں سلام ان پر۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔